السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك انتہائی قابل قدر معزز سامعین حضرات، سالانہ سیرت تاجدار انبیاء کانفرنس جو کہ بڑی شان و شوکت کے نال انعقاد پذیر ہے، اور ماشاءاللہ جید علماء دے خطابات تساں سماعت فرمائے، اور میرے تو بعد بھی ایک لمبی فہرست ہے۔ اس بات سے وقت دی نزاکت دا خیال کردیا ہویا میں تساں احباب دے سامنے جلد اپنی بات کا آغاز کر کے اختتام تک پہنچانا چاہنا۔ آغاز سے اندر میں نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان، آپ دی عظمت، آپ دے مقام دی مناسبت کے نال ایک قرآن حکیم دی آیہ مقدسہ دی تلاوت کی تھی۔ اللہ پاک نے اس مقام تے اس حقیقت نو وعدے کیتا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے میرے محبوب پیغمبر، اساں تہاڈا ذکر، تہاڈا نام، تہاڈی شان، تہاڈی عظمت نو بلند کر دیتا ہے، اور قیامت تک ہواواں دے اندر، فضاواں دے اندر، پہاڑاں دیاں بلند و بالا چوٹیاں دے، اے میرے محبوب
پیغمبر تہاڈا نام گونجتا رہے گا۔ آئیے ذرا غور کیجئے، ورفعنا لک ذکرک کے ضمن اندر یہ جو تذکرہ مصطفیٰ ہے، جو ذکر مصطفیٰ ہے، یہ تصور فقط انسانہ دے اندر نہیں، فقط امت محمدیہ دے اندر نہیں، بلکہ دیگر مخلوقات دی تاریخ دا مطالعہ کر کے دیکھیے، میرے پاک محمد دے ذکر دا تصور ملائکہ دی معصوم مخلوق دے اندر بھی ہے، جنات دے اندر بھی ہے، جنگلی درندیاں دے اندر بھی ہے، فضلاواں دے اندر اڑنے والے پرندیاں دے اندر بھی ہے۔ میں اپنے کو بات نہیں کر رہا، آئیے ذرا چند منٹاں دے اندر دوست کہہ رہے سن کہ ذرا قرآن دی بہار لگ جائے، قرآن سننا چاہتے ہو نا ماشاءاللہ، اور بولو دے صحیح، ذرا دو ہاتھ چکو ماشاءاللہ۔ اللہ پاک سب دی حاضری نو شرف قبولیت دے نال نوازے۔ اے حضرت سرخیل اہل حدیث، حضرت شیخ الحدیث مولانا محمد عبداللہ رحمہ اللہ تعالی رحمتم واسعہ، میں انہاں دا نام کیوں نہ لواں، وہی وجہ کہ اپنے گھر دے اندر انہاں دے احترام دے اندر یہ اکھاں کھولیاں نے۔ آئیے ذرا غور کرتے جانا، انہاں دی قیادت و سیادت اور سرپرستی دے اندر اس کانفرنس دا آغاز ہویا ہے۔ ذرا بڑی محبت دے نال محبوب نبی دے تذکرے دے بارے سماعت کرتے جانا۔ ملائکہ دی جماعت دے اندر ذکر مصطفیٰ دی جھلک گیا ہے۔ قرآن حکیم نے اس بات نو واضح کیا، ذرا توجہ کیجئے۔ اللہ پاک نے اپنی پاک کلام دے اندر فرمایا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ پاک نے فرمایا بے شک اللہ دی ذات باری تعالی اور ملائکہ دی جماعت سونے نبی دے درود و سلام بھیجتے جا رہے نے۔ کی مطلب ہے؟ اللہ اپنے پیارے حبیب دے رحمت نازل کرتا جا رہا ہے اور ملائکہ بھی درجات دی بلندی دیاں دعاواں کرتے جا رہے نے۔ اور معلوم کی ہویا مومنو، اور ملائکہ دے اندر بھی ذکر مصطفیٰ دی جھلک موجود ہے۔ اور آئیے ذرا بڑی محبت دے نال آگے چلتے جانا ہے۔ اور مکہ مکرمہ دے اندر اور وادی نخلا دے اندر نبی پاک نے فجر دی نماز پڑھائی ہے، اور فجر دی نماز دے اندر قرآن پڑھتے جا رہے ہیں۔ میں اختصار دے نال چند حوالے اور بالکل اشارے کنائے دے نال پیش کرتا جاواں، تفصیل دا وقت نہیں۔ اور امام کائنات وادی نخلا دے اندر فجر دی نماز پڑھا رہے ہیں، اور نماز پڑھاندیاں نبی پاک نے قرآن حکیم دیاں تلاوتاں کیتیاں نے، اور جنات دیاں ٹولیاں اور جڑیاں زمین دے اطراف تے پھیلیاں ہوئیاں سن، اور چلدیاں اور وادی نخلا دے اندر پہنچاندیاں نے۔ اور جس وقت محبوب نبی دی زبانوں قرآن سنتے نے اور بے ساختہ بول اٹھتے نے، پتہ کی کہندے نے؟ قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا۔ اے قرآن حکیم بھی کیسی عجیب کلام ہے، اور جس کلام نو پیارے محمد پڑھتے جا رہے ہیں۔ اے قرآن جناب علی دلانو اور جلال بخشنے والی کلام ہے، اور لوگوں نو ہدایت دیاں روشنیاں دے نال ہمکنار کرنے والی کلام ہے۔ اور امام کائنات صلی اللہ علیہ وسلم دا اور تذکرہ جناب علی جنات دی جماعت دے اندر بھی موجود ہے۔ اور آئیے ذرا بڑی محبت دے نال آگے چلتے جانا ہے۔ اجے زمینہ بنیاں نہیں، اجے آسمان بنے نہیں جے، اجے زمین و آسمان دا نظام نہیں جے چل نکلیا۔ عالم ارواح دے اندر بھی اب میرے محبوب نبی دا ذکر خیر ہے۔ عالم ارواح دا پروگرام بہت سارے مبلغین نے سنایا، سناتے رہن گے، اور میں اشارہ کر کے بات اگے چلاندہ جاواں۔ اور عالم ارواح دے اندر بھی اب میرے محبوب نبی دے ذکر دی جناب علی جھلک موجود ہے۔ آگے چلتے جانا بڑی محبت دے نال ہے۔ اور جناب ابراہیم خلیل اللہ دی زندگی دا میں ذکر خیر کرتا جاواں، اور ابراہیم نبی دی زندگی دے اندر بھی ذکر مصطفیٰ
मुस्तफा दी झलक मौजूद है। रब दे प्यारे खलील हजरत इब्राहिम खलीलुल्लाह सब कह दो अलैहिस्सलाम, कह दो अलैहिस्सलाम। हजरत इब्राहिम खलीलुल्लाह दुआवां दिलते जावा की करते जा रहे हैं और की कह रहे हैं रब्बना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमत व युज़क्कीहिम। नबी इब्राहिम ने दुआवां मंगे और प्यारे मुहम्मद नु तलब कीता मैं अल्लाह दे कोलों दरखास्त करके इमाम कायनात दा सवाल कीता मैं। मालूम की होया हजरत इब्राहिम खलीलुल्लाह दी जिंदगी दे अंदर जिक्र मुस्तफा दा तसव्वुर मौजूद है और नबी ईसा रूहुल्लाह दी बात करदा जावा। अल्लाह पाक ने फरमाया जिस वक्त ईसा मबूस होए ने ना व इज़ क़ाला ईसा इब्नु मरियम या बनी इस्राईल इन्नी रसूलुल्लाहि इलैकुम मुसद्दिक़न लिमा बैना यदैहि मिनत-तौरात व मुबश्शिरन बिरसूलिन याती मिन बाद इस्मुहु अहमद। नबी ईसा भी बशारत देते जा रहे हैं और मेरे बाद एक ऐसा नबी दे रसूल आने वाला है और जिदा नाम नामी इसमें गिरामी अहमद होएगा। मालूम की होया गुजरा वाले दे अब्बासियां जनाब ईसा रूहुल्लाह दी जिंदगी दे अंदर भी जिक्र मुस्तफा दी झलक मौजूद है। और आइए जरा गौर करते जाना मैं कुरान हकीम दी रोशनी दे अंदर कुरान भी मेरे महबूब नबी दा तज़किरा करता जा रहा है। आसमान तो पैगाम की आ रही है वरफाना लगा ज़िक्रक वरफाना लगा। बोलो बोलो। और शाह जी ने जो दरूद पर इज्तिमाई पढ़न तो मना कर दिया, कुरान पढ़न तो मना नहीं किया। वरफाना लगा पढ़ लो पढ़ लो पढ़ लो हिम्मत कर लो। वरफाना लगा कुरान कैसा तसव्वुर पेश करता जा रहा है और जिक्र मुस्तफा दी मैं झलक पेश करता जावा। मेरे दोस्त अहबाब कह रहे सन जरा रज के रब दा कुरान पढ़ना। मेरा दिल करता मैं होर गल करा ही कोई ना है जी, जिन्ना कि थोड़ा जिहा टाइम मेरे अंदर कुरान ही सुना के अपनी बात खत्म कर देवां। आइए जरा बातां तवज्जो दे नाल दिल लगा के समात करते जाना। कुरान दे केड़े केड़े पारे दी तिलावत करता जावा, कुरान दी केड़ी केड़ी सूरत दी तिलावत करता जावा, कुरान दे केड़े केड़े रुकू दी तिलावत करता जावा। कुरान दी हर एक आयत दे अंदर लोगों जिक्र मुस्तफा दी झलक मौजूद है। आइए जरा गौर करते जाना। जेकर मैं कुरान हकीम दा पहला पारा खोलिया मैं तज़किरा मुस्तफा दी झलक मेरे सामने आ गई है। पैगाम की आ रही है अय्युहल्लज़ीना आमनू ला तक़ूलू राइना वक़ूलू ज़ुरना वस्मऊ वलिल काफ़िरीना अज़ाबुन अलीम। अल्लाह पाक ने पहले पारे दे अंदर इमाम कायनात दे इतराम दी झलक पेश की थी है और सोने नबी दे अदब दी तलकीन फरमाई है। नबी पाक दियां गुस्ताखियां तो मना कीता मैं इशारियां दे नाल जनाबे अली मफहूमन बातां पेश करता जावां। जेकर मैं कुरान हकीम दा दूसरा पारा खोलिया मैं दूसरे पारे दे अंदर जिक्र मुस्तफा दी झलक कैसी निराली है। आसमान तो पैगाम आ रहा कद नरा तगल्लुबन वजहिका फिस समाई फलनुवल्लियन्नका क़िबलतन तर्ज़ाहा। अल्लाह पाक ने चेहरा मुस्तफा दी झलक पेश की दी है। जेकर मैं कुरान हकीम दा तीसरा पारा खोलिया अदब नाल एहतराम नाल मुकम्मल तवज्जो नाल इन्हिमाक नाल रब दे कुरान नु समात करना। मैं सोने नबी दे इमाम कायनात दे नाम दा जिक्र करा, आप दे चेहरे दा तज़किरा करा और प्यारे हबीब दियां दिनां दा तज़किरा करा और सोने नबी दियां रातां दा तज़किरा करा और जिंदगी दी एक एक अदा दा तज़किरा करा। ओदी वजह क्या है और सोने मुहम्मद ने जिन्हां दी शान सारा जग बयान कर रहा है बल्कि कायनात दा रब बयान कर रहा है। वरफाना लका ज़िक्रक।
کر میں قرآن حکیم دا تیسرا پارا کھولیا میں شکر مصطفیٰ دی جھلک میرے سامنے کے میں آ گئی ہے پیغام آ رہا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ پاک نے سنے نبی دی اتباع دا حکم فرمایا میں اجے کر میں قرآن حکیم دا چوتھا پارا کھولیا میں آسمان تو پیغام کی آ رہی ہے وما محمد الا رسول۔ اللہ پاک نے سنے محمد دا تذکرہ کیتا میں نبی پاک دی رسالت دے منصب دا ذکر خیر بھی کیتا میں اجے کر میں قرآن حکیم دا پانچواں پارا کھولیا میں پیغام کی آ رہی ہے میں یطیع الرسول فقد اطاع اللہ۔ اللہ پاک نے سنے نبی دی گلو اپنی گل قرار دیتا میں اجے کر میں قرآن حکیم دا چھٹا پارا کھولیا میں پیغام کی آ رہی ہے یا ایھا الرسول، توجہ توجہ، یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ۔ اللہ پاک نے امام کائنات دی تبلیغ دا تذکرہ فرمایا میں اجے کر میں قرآن دا ساتواں پارا کھولے ہیں پیغام کی آ رہی ہے کل اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب ولا اعلم الغیب ولا اقول لکم انی ملک۔ اللہ پاک نے امام کائنات دا منصب رسالت بیان کیتا میں اجے کر میں قرآن حکیم دا آٹھواں پارا کھولے ہوئے پیغام کی آ رہی ہے شکر مصطفیٰ دی جھلک کیسی نرالی ہے آواز آ رہی ہے اللہ عالم حیث یجعل رسالتہ۔ اللہ پاک نے نبی پاک دی رسالت دا تذکرہ کیتا میں اجے کر میں قرآن دا نواں پارا کھولے ہوئے پیغام کی آ رہی ہے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ پاک نے نبی پاک دی رسالت عامہ دا اعلان کیتا میں اجے کر میں قرآن حکیم دا دسواں پارا کھولے آتے پیغام کی آیا میں شکر مصطفیٰ دی جھلک کیسی نرالی ہے۔ اللہ نے پیارے محمد دا تذکرہ بھی کیتا ہے اور سونے محمد دے یارے غار دا تذکرہ بھی کیتا ہے۔ آواز کی آ رہی ہے الا تنصروا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین ثانی اثنین ثانی اثنین اذ ہما فی الغار۔ اللہ پاک نے غار ثور دے حالات بیان کیتے نے اور جیک میں قرآن حکیم دا 11واں پارا کھولے آتے پیغام کی آ رہے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ پاک نے پیارے حبیب دیاں صفات بیان کی دیاں نے حریص بن کے آئے نے اور نبی پاک دی شان کی ہے رؤوف دے رحیم بن کے آئے نے اجے کر میں قرآن حکیم دا 12واں پارا کھولیا میں سیرت مصطفیٰ ذکر مصطفیٰ دی جھلک کے آیا ہے فاستقم کما امرت ومن تاب معک ولا تطغوا۔ اللہ پاک نے امام کائنات کو استقامت کی تلقین فرمائی ہے اجے کر میں قرآن حکیم دا 13واں پارا کھولیا پیغام آ رہی ہے قل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی۔ اللہ پاک نے جناب عالی دعوت توحید دا ذکر فرمایا میں اجے کر میں قرآن دا 14واں پارا کھولیا ہے اللہ نے بچپن دیاں قسماں اٹھائیاں نے جوانی دے قیمتی لمحات دی قسم اٹھائی ہے اعلان نبوت تو پہلے لمحات دی قسم اٹھائی ہے اعلان نبوت تو بعد والے لمحات دی قسم اٹھائی ہے۔ آواز کی آ رہی ہے لام رکے سونیا مینو تیری ساری زندگانی دی قسم ہے اجے کر میں قرآن حکیم دا 15واں پارا کھولیا
پیغام کی آ رہی ہمیں اور یہ تھے اللہ پاک نے پہلی شطر دے اندر ہی پیغام نازل کر دیتا ہے سبحان الذی اسری بعبدہ سبحان اللہ کہہ دیو یہ دل نہیں جے کرتا اور دوڑے سناواں اے مرثیے سناواں تو گانیاں دی طرح سناواں اور قرآن سنن نو جی کرتا جے اور بولو تے صحیح قرآن سنن نو جی کرتا جے نا ذرا تمہیں ہاتھ چوکی آنکھو جی دل کرتا ہے قرآن سنن نو یا اللہ انہاں دی زندگی دے گناہ معاف کر دے اللہ سٹیج والے دیگر میرے سمیت اللہ سب دے گناہ معاف کر دے مولانا قاری احمد حسن ساجد صاحب اللہ زندگی دراز فرمائے قاری الیاس مدنی صاحب حفظہ اللہ اور دیگر خدابادیاں لائنہ لگیاں نے اس واسطے میں بعد نو جلد از جلد اقتدام تک پہنچاندا جاواں 15واں پارہ کھولیا تے پیغام کی آ رہی ہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا اللہ پاک نے ایتھے سفر معراج دا تذکرہ کیتا میں اجے کر میں قرآن حکیم دا 16واں پارہ کھولیا تے پیغام کی آ رہی ہے میں قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد اللہ پاک نے ایتھے بھی سونے محمد دا تذکرہ فرمایا میں اجے کر میں قرآن پاک دا 17واں پارہ کھولیا ہے اور ایتھے آواز کی آ رہی ہے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ پاک نے سارے جہانہ دی رحمت ہونا بیان کیتا میں اجے کر میں قرآن حکیم دا 18واں پارہ کھولیا میں پیغام کی آ رہی ہے ایتھے بھی ادب نبی دی تلقین ہے لا تجعلوا دعاء الرسول بینکم کا دعاء بعضکم بعضا اجے کر میں قرآن حکیم دا 19واں پارہ کھولیا ہے آواز کی آ رہی ہے وما ارسلناک الا مبشرا ونذیرا اللہ پاک نے مبشر تے نذیر ہونا بیان کیتا میں اجے کر میں قرآن حکیم دا 20واں پارہ کھولیا تے پیغام کی آ رہی ہے میں وَإِن تُكَذِّبُوا فَقَدْ كَذَّبَ أُمَمٌ مِّن قَبْلِكُمْ اللہ پاک نے سونے محمد نو تسلیاں دے دیا نے اجے کر میں قرآن حکیم دا 21واں پارہ کھولیا ہے اللہ پاک نے ذکر مصطفیٰ دی جھلک نو کیویں پیش کیتا میں پیغام آ رہا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ اللہ پاک نے ایتھے بھی مقام بیان کیتا میں اجے کر میں قرآن حکیم دا 22واں پارہ کھولیا تے آواز کی آ رہی ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ پاک نے تے خاتم النبیین ہونا بیان کیتا میں اجے کر میں قرآن حکیم دا 23واں پارہ کھولیا میں اور سونے نبی دی کتے زندگی دا ذکر خیر ہے اور کتے نبی پاک دی وفات دا تذکرہ میں اور پیغام کی آ رہی ہے انکا میتون و انہم میتون اجے کر میں قرآن حکیم دا جناب علی 24واں پارہ کھولیا میں آسمان تو پیغام کی آ رہی ہے والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون اللہ پاک نے صداقت مصطفیٰ دا تذکرہ کیتا میں 25واں پارہ کھل گیا گزرن والی ہے پیغام کی آ رہی ہے وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ قُرْآنًا عَرَبِيًّا لِتُنذِرَ أُمَّ الْقُرَىٰ وَمَنْ حَوْلَهَا اللہ پاک نے وحی دا نزول ہونا بیان کیتا میں اجے کر میں قرآن پاک نا 26واں پارہ کھولیا میں میں صدقے جاواں اس بارے دے اندر تے سورت یہ کیسی ہے اجی دا نام ہی اللہ نے سونے دے نام دے سورہ محمد رکھے صلی اللہ
علیہ وآلہ وسلم امام کائنات دا تذکرہ 26 پارے دے اندر ایتھے تے ہادی ہو گئی ہے ایتھے تے گجراں والیاں کلمی ٹوٹ گئے نے محبتاں دی انتہا ہو گئی ہے آسمان تو پیغام کی آ رہی ہے محمد الرسول اللہ ذرا 27واں پارہ کھل گئی آئی اللہ پاک نے ایتھے بھی جناب علی صبر معراج بیان کیتا میں اور پیغام کی آ رہی ہے والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوى إلى عبده ما أوحى اللہ پاک نے نبی پاک دا بلندیاں تے چھانا بیان کیتا میں جے کر میں قرآن حکیم دا 28 پارہ کھولیا تے آواز کی آ رہی ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا مینوں یاداں تازہ ہو گئیاں نے چھوٹی جی عمر دے اندر میں اپنے والد گرامی دے نال آیا اسے اسٹیج تے بار بار ایت پڑھ رہے سن وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا 28 پارہ جے میں 29 پارہ کھولیا بھی اوتھے پیغام کیا ہمیں اللہ کہہ رہے ہیں نور والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وانك لعلى خلق عظيم قرآن حکیم دا 30 پارہ کھولیا 30 پارے دی ایک ایک صورت ذکر مصطفیٰ دی جھلک پیش کر دی جا رہی ہے اور پیغام کی آ رہی ہے وَالصُّبْحِ وَاللَّيْلِ إِذَا سَجَى مَا وَدَّعَكَ مَا وَدَّعَكَ مَا وَدَّعَكَ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى 3 پارے دے اندر ذکر مصطفیٰ کیا ہے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ 3 پارہ ذکر مصطفیٰ دی جھلک میں پیش کرتا جا رہے ہیں قرآن کہہ رہے ہیں أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ماشاء اللہ فساد آج بزرگاں دی یاد کرو ماشاء اللہ اندر ورفعنا جی ذرا غور کیجئے میرے برادر میرے پیارے میرے محبوب حضرت قاری احمد حسن ساجد صاحب کہہ رہے ہیں فلاں شعر پڑھو ہیں جی فلاں شعر پڑھو انشاءاللہ میں سب کچھ سنانا اور میرے نبی دے ذکر دیاں تمہاں پہیاں نے ہواواں دے اندر گونج رہے ہیں فضاواں دے اندر گونج رہے ہیں چوکاں دے اندر گونج رہے ہیں چرائیاں دے اندر گونج رہے ہیں گلیاں دے اندر گونج رہے ہیں بازاراں دے اندر گونج رہے ہیں اچالے حدیث سے فرزندال چوک گھنٹا کر دے اندر آوازہ بلند کر رہے نے ورفعنا لک ذکرک پچھلا ملہ بھی بولے پچھلا ملہ پچھلا ملہ پچھلا بات آوے صرف رب دے نام دا نعرہ
بلند کرو. ہاتھوں کو بلند کر کے نعرے تکبیر. ماشاءاللہ ماشاءاللہ. اور پھر میں کیوں نہ کہندا جاواں ورفعنا لک ذکرک اور چار چفیرے پیاں اور سونے دیا تمانی خلق مٹھا سو شہد اور کر دیتا ہے تمانی اللہ لیا میں موقع اور قدم جا چمانی ہو جائے شمشاہ میں ہوتے اے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم اور نام محمد والا اے کان چھٹار دا نام محمد والا. اور مولانا شمشام اللہ ندی قبر روشن فرمائے پتہ کی کہنے نے اندر ورفانا کی دا عباد رحمان نے نام تیرے دا کلمہ پڑھ نہیں جہان نے سارے نبیاں تو بکھرائی شال پایا سبحان نے گھر گھر پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. وارے مولانا دی محبت تو قربان جاواں صحیح معنیاں دے اندر محب مکہ محب مدینہ محب رسول اللہ انہاں دی قبر روشن فرمائے. اور کہندے نے جس نو نہیں تھے باہر تے چلو اے مکے شریف نی اللہ سب نو لے جائے, اللہ بار بار لے جائے, اللہ جلدی لے جائے, اللہ بار بار لے جائے. اور جس نو نہیں تھے باہر تے چلو اے مکے شریف نی بیت اللہ اندر جس دا اے بانی حنیف نی دوروں دوروں پہنچن اور جوان شریف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتوار تھا نام محمد والا. اچھے کھلو کے ویکھو حرم دے اردا گرد جڑے برآمدے نے اچھے کھلو کے ویکھو مارو تیان نی پھر دے نی وچ ویکھو عربی جوان نی نشو تے گورے نالے اور رومی بلوان نی شامیان دا رنگ ویکھو ڈلگاں بے امار دا نام محمد والا. میں اپنی گل بھی کرتا جاواں پاک و ہند دے مسلمان پاک و ہند دے محبتاں کرنے والے سونے محمد دے نال ساولے رنگاں والے اور ہندوستانی چھے پینے دے مدرے گد اور چینی جاپانی چھے دیکھیاں سلفاں والے اے لوگ ایرانی چھے اور ہر ایک کی مرید ویکھو ہائے ہائے آئی ورفانا لکا سکرہ کے آئی مالنا کیا رہے نے کوئی عرب تو آیا ہے کوئی عجب تو آیا ہے کوئی یورپین ممالک کا سفر طے کر کے آیا ہے کوئی پاک و ہند تو آیا ہے سارے آئے نے سونے محمد دے غلام ہونے دے ناطے نہ لائے نے محمد دی رشتے دے اور ناطے نہ لائے نے تدہی میں گزار ساتھ کرتا جا رہے ہیں ورفعنا لک ذکرک. سونے نبی دا نام کل بھی بلند سی آج بھی بلند ہے ہواما دے اندر فضاما دے اندر جتھے موصل اشہد ان لا الہ الا اللہ کہندہ ہے نالی کہندہ اشہد ان محمد رسول اللہ.